مفسرین لکھتے نے 40 یا 50 دن تو بعد اے نمرود اپنے ساتھیاں نو کہن لگا آؤ چل کے ذرا ابراہیم دی کوئی راکھ مل جائے گی انہوں پھڑیے تے جشن منائیے، لیکن قربان جاواں میں مالک کائنات دی قدرت تو، قربان جاواں مالک کائنات دی عظمت تو، جدو نمرود گڑے دے کول پہنچائے تے حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام اگ تو نکرے سن تے انہاں دا والد کہن لگا اے ابراہیم نعم الرب ربک یا ابراہیم، اے ابراہیم تیرا رب کتنا چنگا ہے جنہیں تینوں آگ دے اندروں صحیح سلامت بچا لے آئے۔ اللہ اکبر اللہ۔ اتھے حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے پھر اپنے والد نو دعوت دیتی ہے۔ پہلے کئی بار حضرت ابراہیم خلیل اللہ دعوت دیندے رہے نے، لیکن جدو اگ تو نکلن تو بعد دعوت دیتی ہے۔ آئیے مالک کائنات دے قرآن دے اندر اے تفصیل نال موجود ہے، میں تانوں سمجھانا چاہ رہا۔ سورت مریم دے اندر مالک کائنات نے اس چیز دا نقشہ بیان کیتا ہے۔ آئیے حضرات غور کیجئے، توجہ کیجئے۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی علیہ السلام دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ فرماندے نے اذ قال لی ابی یا ابت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغنی عنک شیئا۔ اللہ اکبر اللہ۔ میں قربان جاواں، میں صدقے جاواں حضرت ابراہیم خلیل اللہ دی عظمت کو لو۔ آئی حضرات حضرت ابراہیم خلیل اللہ دا تذکرہ اللہ تعالیٰ نے اپنے قرآن دی بے شمار مقامات کیتا ہے نا، تے میں پڑھے حضرت ابراہیم خلیل اللہ دا تذکرہ مالک کائنات تذکرہ کرن لگیا نا، اذا دا لفظ بول دینے کتھے اللہ فرمان دینے وَإِذِ ابْتَلَا، کتھے اللہ فرمان دینے اذ قال له ربه اسلم، کتھے اللہ فرمان دینے اذ بعثا۔ اذا دا مانا جب فخر دینار مال کے کائنات اپنے خلیل دا تذکرہ کر رہے ہیں۔ میں کیوں تذکرے کر رہے ہیں اپنے خلیل دے؟ آج تو 1400 سال پہلے اللہ تعالیٰ نے میرے محبوب پیغمبر دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ فرمان دینے محبوب پیغمبر ساڑھے ابراہیم دے تذکرے کرو نا، ساڑھا ابراہیم ساڑھا نبی وی سی، ساڑھا ابراہیم ساڑھا سچا وی سی، سچا وی سی تے ساڑھا نبی وی سی۔ اللہ اکبر اللہ۔ مالک کائنات دا قرآن بیان کر رہے آئے اذ قال لأبی یا ابت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغنی عنک شیئا۔ حضرت ابراہیم دعوت دے رہے ہیں اے میرے ابا جان جنہ دی تسی عبادت کر دیو نا، تو نہ نفع دے مالک نے، نہ نقصان دے مالک نے، نہ وہ گل سن سکتے نے، نہ اکھاں تو ویکھ سکتے نے، اور نہ وہ کسی چیز تے قدرت رکھن والے نے۔ اللہ اکبر اللہ۔ اے حضرت ابراہیم خلیل اللہ نے پہلی دعوت دیتی ہے، دوسری دعوت دیتی ہے یا ابت انی قد جاءنی من العلم ما لم یأتک فاتبعنی کا صراطا سویا۔ اے میرے ابا جان میرے کول علم آ گیا ہے نا، اے میرے ابا جان جڑا میرے کول علم ہے تہاڈے کول کوئی نہیں۔ اے میرے ابا جان میرے پیچھے لگ جاؤ نا، میں تہانوں سیدھا راستہ دکھا دیاں گا۔ دوسری دعوت دیتی ہے، تیسرے نمبر تے کہن لگے یا ابت لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن۔ اے میرے ابا جان تسی شیطان دی عبادت کر دیو نا، تو ہنو پتہ ہے شیطان ساڑا ازل تو دشمن ہے، شیطان ساڑا دشمن ہے، شیطان اپنے رحمان دا بھی دشمن ہے۔ اس گل تو پتہ چلا جڑا شیطان دی عبادت کر دے نا، جڑا ایرا غیران دی عبادت کر دے نا، وہ شیطان دی پوجا کر رہا ہے، رحمان دی پوجا نہیں کر رہا۔ شیطان رحمان دا بھی دشمن ہے، شیطان انسان دا بھی دشمن ہے۔ اللہ اکبر اللہ۔ پھر حضرت ابراہیم خلیل اللہ کہنے لگے نا اے تین پیغام حضرت ابراہیم خلیل اللہ دے والد نے بڑے تحمل دے نال، بڑے پرسکون دے نال، بڑے بردباری دے نال سنے نے۔ جدو حضرت ابراہیم خلیل اللہ
کہنے لگے یا ابتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا۔ اے میرے ابا جان میں اس گل تو ڈردا ہاں اگر تسی شرک کردے کردے اس دنیا تے چلے جاؤ گے نا، اگر شیطان دی پوجا کردے کردے اس دنیا تو چلے جاؤ گے نا تے مالک کائنات تانوں بڑی سخت عذاب دے اندر مبتلا کر دے گا۔ میں اس گل تو ڈردا ہاں نا تسی شیطان دے دوست نہ بڑھو، میرے پیچھے لگ جاؤ۔ اللہ اکبر اللہ۔ حضرت ابراہیم خلیل اللہ جدو اے الفاظ سنے نے نا، حضرت ابراہیم خلیل اللہ دے والد کہنے لگے قال اراغب انت نالہتی یا ابراہیم، اے ابراہیم تو میں نو دھمکیاں لاندے، اے ابراہیم تو میں نو برا بلا کہندے، اے ابراہیم تو میرے بتاں نو برا بلا کہندے تے ہن تو میں نو دھمکی لا دیتی ہے کہ تسی جہنم دے اندر جاؤ گے، مالک کائنات تانوں سخت عذاب دین گے۔ حضرت ابراہیم خلیل اللہ دا والد کہنے لگا لئن لم تنتہِ لارجمنک واہجرنی ملیا، اے ابراہیم میری اکھاں تو دور ہو جا نہیں تے میں تینوں رجم کر دیاں گا۔ اللہ اکبر اللہ۔ حضرت ابراہیم خلیل اللہ نے الفاظ سنے نے نا ہوئے کا کہ والدے رہن والے عباسیوں بڑی ہی پیار دے نال بڑی محبت دے نال میں تے تانوں ایک پیغام دینا چاہ رہا ہوں، والد جتنا مرضی سخت ہو جائے، والد جتنا مرضی سخت ہو جائے اولاد نو نرم رہنا چاہیے، والد جو مرضی کہہ لینا جو مرضی کہہ لے والد دی گل نو مان لینا چاہیے نا۔ اللہ دی قسم میں تیرے سامنے زندہ مثال کھڑا وانا 3 سال ہو گئے نے میرا باپا اس دنیا تو چلا گیا ہے، اللہ دی قسم کسے دن خیال آندا ہے نا اج جمعے بھی پڑھان دیاں بچیاں نو بھی پڑھان دیاں نمازاں بھی پڑھان دیاں، کاش اج ساڈا والد زندہ ہوندا آ کے دیکھدا کہ میرا پتر کیڑی مسند تے کھڑا ہے۔ اللہ اکبر اللہ۔ لیکن والد چلا گیا ہے نا خیال آندا نا دعا ہی کر سکتے ہیں اور کچھ نہیں کر سکتے۔ 2-3 ماہ قبل میں اپنے گاؤں گیا نا، میں اپنے بھائیوں کو کہا چلو یار چلیے اپنے والد دی قبر تے دعا کر کے آئیے۔ میں تینوں دسنا چاہنا میں پیغام دینا چاہنا میرے کول پوچھ والد دی عظمت کی ہے۔ اللہ دی قسم والد دی بڑی محبت ہے نا، میرے دل کے اندر جدو بھی خیال آندا ہے نا اللہ دی قسم کچھ بھی نہیں کر سکتے، والد نو مل بھی نہیں سکتے، صرف جا کے قبر تے دعا ہی کر سکتے ہیں نا۔ باپ زندہ ہوئے فکر ہون دی نہیں اولاد نو، اوے باپ زندہ ہوئے فکر ہون دی نہیں اولاد نو، باپ زندہ ہوئے فکر ہون دی نہیں اولاد نو، کرے رکھ والی کوئی توڑے نہ غلاب نو، باپ زندہ ہوئے فکر ہون دی نہیں اولاد نو، کرے رکھ والی کوئی توڑے نہ غلاب نو۔ انہاں باغاں دیاں بوٹیاں نو، انہاں باغاں دیاں بوٹیاں نو تو کدی نہ مرجاویں ربا، باپ دا وچھوڑا تو کسے نو نہ پاویں ربا، باپ زندہ ہوئے فکر ہوندی نہیں اولاد نو، کرے رکھ والی کوئی توڑے نہ غلاب نو، دھیاں پت روندے نے جدو باپ ٹر جاندے نے، دھیاں پت روندے نے جدو باپ ٹر جاندے نے، لوکی یتیم آکھن دل گھبراندے نے، حوصلے یتیماں دے حوصلے یتیماں دے تو آپ وداویں ربا، باپ دا وچھوڑا تو کسے نو نہ پاویں ربا، باپ نال بچے لاڈ لڈاندے نے، یتیم نہ مارے ہو کے لالا کے روندے نے، حوصلے یتیماں دے حوصلے یتیماں دے تو آپ وداویں ربا، باپ دا وچھوڑا تو کسے نو نہ پاویں ربا، انہاں وگدیاں آنسواں نو انہاں وگدیاں اتھرواں نو انہاں وگدیاں آنسواں نو تو آپ سکاویں ربا، باپ دا وچھوڑا تو کسے نو نہ پاویں ربا۔ حضرت ابراہیم دعوت دے رہے نے قال السلام علیک قال السلام علیک، اے میرے ابا جان تہاڈے تے سلامتی ہوئے، کتھے مینو یاد آئے میری جماعت دا عظیم خطیب شیخ القرآن حضرت حسین شیخ پوری رحمہ اللہ، حضرت شیخ القرآن بیان کر دینے نا جدو انڈیا تے پاکستان دے اندر ونڈ پین لگی نا تے میں اس طرح نہ
روزانہ اپنے گھر دے اندر نظر دوڑائیے مولانا دا راجپوت برادری دے نال تعلق ہے انڈیا دے بڑے بڑے ذمہ داراں دے اندر شمال ہوندے اپنیاں پیلیاں نے انڈیا دے اندر اپنیاں گاواں نے انڈیا دے اندر اپنیاں مجھاں نے انڈیا دے اندر اے دنیا کائنات دے لوگوں حضرت شیخ القرآن بیان کر دینے نا جدو انڈیا اور پاکستان دے اندر ونڈ پین لگی نا لوگ ہجرت کرنا شروع کر دیتی میں اپنے گھر دے اندر نظر پھیری نا میرا بڑھا باپ منجی تے بیٹھا سی تے مینوں گھر دے اندر کوئی قیمتی چیز نظر نہیں آئی کوئی قیمتی چیز نظر نہیں آئی اگر مینوں گھر دے اندر کوئی قیمتی چیز نظر آئی ہے تے میرا بڑھا باپ نظر آیا ہے مینوں اور تہانوں حضرت شیخ القرآن نے پیغام دیتا ہے اتنا سونا قیمتی نہیں جتنا والد قیمتی ہے اتنیاں پیلیاں قیمتی نہیں جتنا والد قیمتی ہے اتنیاں مجھاں قیمتی نہیں جتنا والد قیمتی ہے اتنیاں گاواں بھی قیمتی نہیں جتنا والد قیمتی ہے حضرت